عبد الوہاب قصوری صاحب اب مختصر خطاب کے لیے تشریف لاتے ہیں۔ میرا بھتیجا خبیب احمد بن فضیلت الشیخ قاری محمد عمر ربانی صاحب متعلم جامعہ اسلامیہ ماڈل ٹاؤن گوجرانوالا۔ سیٹ کر لیا جی، آپ ہی سیٹ کر لیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔
بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین سید الاولین والآخرین آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قابل احترام ساتھیوں اور عزیز بھائیوں، اللہ رب العالمین دی تمام نعمتاں دے اندروں ایمان دا سینے دے اندر محفوظ ہونا بہت بڑی نعمت ہے۔ اگر انسان لکھاں کروڑاں کما کے اپنے آپ نو کامیاب سمجھے، اگر ان دے سینے دے اندر ایمان دی دولت موجود نہیں تے او اپنے آپ نو کامیاب نہ سمجھے، اور دوسری طرف دیکھا جائے کہ اپنی زندگی نو فکر و فاقے دے اندر گزارن والا اگر ان دے سینے دے اندر ایمان موجود ہے، او بندہ اپنے آپ نو کامیاب اور کامران سمجھے۔ اور ایک گل ہور اپنے ذہن نشین کر لیا جے کہ جس بندے دے سینے دے اندر ایمان دی دولت موجود نہیں، او بندہ کل قیامت دے دن نبی صلی اللہ علیہ وسلم دی شفاعت تو محروم رہ جائے گا۔ چند مثالاں پیش کر کے اجازت چاہواں گا۔ اللہ رب العالمین نے اس دنیا دے اندر کم و پیش 1,24,000 انبیاء اکرام نو مبعوث فرمایا، جنہ دے اندروں حضرت آدم علیہ السلام تو بعد پہلے پیغمبر اور نبی جناب نوح علیہ السلام آئے تے آ کے اللہ رب العالمین دا پیغام اپنی قوم والیاں نو سنا رہے نے، اعلان کیے
میرے رب نے اپنی پاک کتاب قرآن مجید دے اندر اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ جناب نوح علیہ السلام نے فرمایا، اے میری قوم دیو لوگو، اللہ رب العالمین تو سوا تہاڈا کوئی بھی معبود نہیں۔ تے قوم والیاں نے جدوں اے گل سنی تے جناب نوح علیہ السلام نو انکار کیتا، جھٹلا دیتا۔ تے نبی جناب نوح فرماندے نے فرمایا انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ انج اپنی قوم والیاں نو اکٹھا کر لیندے نے، آمدے نے اے میری قوم دیو لوگو، اگر تسی اللہ رب العالمین دی عبادت نہ کرو گے، اگر تسی اپنیاں گردناں میرے رب دے سامنے نہ جھکائیاں، اے قوم والیو کان کھول کے گل سن لو نا۔ فرمایا انی اخاف علیکم عذاب یوم عظیم۔ میں ڈرنا کدرے میرا رب عذاب نہ مسلط کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات قوم والیاں نے جھٹلا دیتا ہے۔ بڑے بڑے سردار آ کے میرے نو کہندے نے اے نو آنا ذرا اپنے ابا و اجداد دے دین دے اندر آ جانا۔ جناب نو علیہ السلام نو ورگلا رہے نے۔ جناب نو علیہ السلام نے اپنے رب دے نار رابطے کیتے۔ فرمایا اے میرے اعمال کا میں انہاں دے سامنے تیرا پیغام رکھنا، اے میرے اعمال کا تیری عبادت دا حکم دے رہے ہیں، لیکن اے قوم والے تینوں جھٹلا دیندے نے۔ اللہ رب العالمین نے فرمایا اے نو ایک کشتی تیار کر لو نا۔ میں بات مختصر کرنا چاہ رہے ہیں۔ اللہ رب العالمین فرماندے نے اپنے پیارے نبی جناب نو علیہ السلام نو فرما رہے نے اے نو کشتی تیار کر لو نا۔ جناب نو علیہ السلام نے انج کشتی بنانا شروع کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کولوں علاقے دے قوم والیاں دے سردار گزر دے نے، بڑیاں بڑیاں پگاں والے چودھری گزر دے نے، آمدے نے پانی گھٹ پین نو لبدا نہیں تے تو کشتی کتھے چلاویں گا۔ اللہ اکبر کبیرہ۔ جناب نو علیہ السلام نو مزاح کر دے نے۔ اللہ اکبر۔ میرے نو نے بھی اللہ رب العالمین تے یقین کر دیا ہویا، میرے رب دیاں فرما بداریاں کر دیا ہویا، اپنے کام نو جاری رکھے انج کشتی تیار ہو جاندی ہے۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے کل نحمل فیہا من کل زوجین اثنین۔ اے میرے نبی جناب نو علیہ السلام اس کشتی دے اندر ایمان والیاں نو بھی سوار کر لو نا۔ اس کشتی دے اندر اللہ اکبر جانوراں نو بھی سوار کر لو نا۔ اے میرے اعمال کا جانور کیڑے سوار کراں؟ اللہ فرماندے نے کل نحمل فیہا من کل زوجین اثنین۔
اپنے پیارے نبی نو آرڈر آ رہے ہیں۔ اللہ رب العالمین فرماندے نے اگر تو اس کشتی دے اندر بکری سوار کریں گا اللہ اکبر تے بکرا بھی سوار کر لے، یعنی کہ مذکر تے مؤنث دونوں نو کشتی دے اندر سوار کر، اگر اونٹ سوار کریں گا تے اونٹنی بھی سوار کرنا۔ تفسیر کرن والے نے تفسیر کیتی ہے اللہ اکبر کبیرہ۔ اتھوں ایک مفسر اٹھ پیندے آمدے میرے رب نے میرے نبی نو کیا ہے اینو اس کشتی دے اندر کتا سوار کر لے، اس کشتی دے اندر کتی سوار کر لے۔ اللہ اکبر کبیرہ، اے نبی اس کشتی دے اندر خنزیر سوار کر لے لیکن مشرک نو سوار نہ کری۔ اس گل تو اے پتا چلیا کہ مشرک بندہ کتے تے خنزیر نالوں بھی زیادہ پلیت ہے۔ حضرات میں اپنی بات ختم کرنا چاہ رہے ہیں، کشتی دے اندر میرے نبی نے ایمان والیاں نو سوار کر لیا، کشتی دے اندر میرے نبی نے مذکر تے مؤنث جانوراں نو سوار کر لیا۔ اللہ رب العالمین دا حکم آ جاندے، اللہ فرماندے نے حتی اذا جاء وفارت النور، حتی اذا جاء امرنا وفارت النور، میرے رب نے تنور نو حکم دیتا ہے اللہ اکبر، تندور دے اندروں پانی آنا شروع ہو جاندے، آسمان نو حکم ہوندے، آسمان فرماندے سمعنا و اطعنا، اللہ میں تیری گل سن بھی لئیے دیتے عمل بھی کر دیتا ہے۔ زمین نو حکم آ جاندے، زمین آم دیئے سمعنا و اطعنا، اللہ میں تیری گل سن بھی لئیے تے اطاعت بھی کیتی ہے نا۔ ہر پاسوں پانی آن لگ پیندے، اللہ اکبر کبیرہ، کشتی پانی دے اندر چلن لگ پیندی ہے۔ اس دوران جناب نو علیہ السلام دی نظراں اپنے پیارے بیٹے تے پہ جام دیاں نے، جناب نو فرمان دینے اے میرے بیٹا اس کشتی دے اندر آ جانا، آج اللہ تو سوا تینو کوئی نہیں بچا سکدا۔ اللہ اکبر کبیرہ، جناب نو علیہ السلام دا کشتی دے اندر اپنے بیٹے نو بلان دا مقصد اے سی، انہاں نو پیغام اے سی کہ اے میرے بیٹا آنا میرے رب دا کلمہ پڑھ لینا، ایمان اپنے سینے دے اندر محفوظ کر لینا۔ اللہ اکبر کبیرہ، جناب نو علیہ السلام فرمان دینے اے میرے بیٹا آ کشتی دے اندر سوار ہو جانا، تے اگوں بیٹا کہم دے اے میرے پیوا میں فلانے پہاڑ تے چڑھ جاواں گا، اللہ اکبر تیرے رب دا عذاب منو کچھ نہیں کہہ سکدا۔ اللہ رب العالمین نے اتھوں پانی دی چھل نو حکم دیتا ہے، انج پانی ابردا آ جام دے، جناب نو علیہ السلام دے بیٹے نو پانی لگ دے، اللہ اکبر گرک ہو جام دے۔ میرے نبی دی اکھاں دے سامنے سگا بیٹا پیا گوتے کھا رہے ہیں، جناب نو علیہ السلام فرمان دینے اے میرے مالکا تو منو جتھے پیجے میں چلا گیا، اللہ میں تیرا نبی تے پیغمبر ہاں، جتھے تو منو بٹھایا میرے مالکا میں بیٹھ گیا، اے میرے مالکا اگر تو منو کھڑا کیتے میں کھڑا ہو گیا، اگر تو منو بٹھایا میں بیٹھ گیا، اگر تو منو کیا علاقہ چھاڑ دے اللہ جی میں علاقے بھی چھاڑ دیتے نے۔ اللہ میرا بیٹا میری اکھاں دے سامنے پانی دے اندر گرک ہو رہے ہے، اللہ اکبر کبیرہ۔
کبیرا۔ اللہ رب العالمین فرماندے نے اے نو ایتھے گل امام دی یہ رشتہ داری دی نہیں، حضرات پتہ اے چلیا کہ اگر سینے دے اندر ایمان موجود نہیں تے نبی دی سفارش بھی کام کر دی، نبی دی سفارش بھی کام نہیں کر دی۔ اور اللہ رب العالمین دے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام سگا باپ مشرک ہے، میرے رب نے کیا ابراہیم تیرا باپ جہنم دے اندر جائے گا؟ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ میں تے تیرا دوست ہاں نا، لیکن اللہ فرماندے نے ابراہیم یاری دوستی ایک پاسے، اللہ اکبر پیغمبری رسولی ایک پاسے رکھ دینا، لیکن تیرے باپ دے سینے دے اندر ایمان موجود نہیں۔ اے ابراہیم تیرا باپ مشرک ہے، اللہ اکبر کبیرہ، کل قیامت دا دن ہوئے گا تیرے باپ دی شکل ٹھویں دی طرح ہوئے گی تے جہنم دے اندر جا رہا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ نا تشریف فرما بھائیو، ذرا میرے رب دے پیغام نو بھی سن دے جاؤ نا۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے ایمان والے لوگ تے اونے جنہ دے سامنے میرا ذکر کیتا جائے، اللہ اکبر اونا دے دل تھڑ تھڑان لگ پیندے نے۔ اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ اگر میرے قرآن دیاں آیتاں اونا دے سامنے پڑھیاں جاننا، اونا دا ایمان بڑھ جاندہ ہے، او لوگ اللہ تے توکل کر دینے۔ اللہ فرماندے نے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ ایمان والا تے اوئے نا جیڑا بندہ نماز قائم کر دے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے دیتے ہوئے مال دے اندروں خرچ کر دے تے میرے مالک نے نشانیاں بھی بیان کیتیاں نے تے ضمانتاں بھی بیان کیتیاں نے۔ اللہ فرماندے نے جیڑا اے سارے بندے دے اندر اے صفتاں پائیاں جان، جیڑا بندہ ایمان لے آئے، نماز ادا کرے، صدقہ ادا کرے، زکوٰۃ ادا کرے، انما اولئک هم المؤمنون حقا۔ ایہی مومن سچا تے پکا مومن بولو ایہی ہے۔ لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم۔ جیڑے بندے دے سینے دے اندر ایمان دی دولت موجود ہے تے وہ بندہ نماز تے اللہ دے دیتے ہوئے رزق دے اندروں خرچ کرے، فرمایا اولئک هم المؤمنون حقا۔ ایہی پکا مومن لہم درجات عند ربہم لہم مغفرۃ ورزق کریم۔ اللہ رب العالمین دے ہاں اس بندے واسطے، ایمان والے واسطے درجے نے ومغفرۃ ورزق کریم، اور پاک پاکیزہ رزق ہے اور مغفرت دی اللہ رب العالمین نے ضمانتاں دے دیتیاں۔ آؤ ایتھے مل بیٹھ کے عہد کر لئیے
کہ آج تو بعد انشاءاللہ الرحمن اپنے سینیاں دے اندر ایمان جیسی دولت نو اکٹھا کران گے. اگر دنیاوی دولت سانو نہ ملے کوئی پرواہ نہیں, اگر ساڈی موت آئے اسی ایمان تے مران گے. اللہ رب العالمین تو دعا ہے اللہ سانو ساریاں نو زندہ رکھے, اسلام تے رکھے. اللہ موت آئے خاتمہ بالایمان شہادت دی موت نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.